السلام علیکم سجی سنگت کے پیارن کے محبت وارن کے اج اساں پانے پیارے دوست باس سنگر سجاد سولنگی جی بیٹھک تے بیٹھایو اساں پیری پیارو با دا باغی سکندر سنی صاحب بھی سعودی عرب کھا تے آیان سجی سنگت آئے با ستار صاحب بھی آئے گد تھایو اساں پیری پیارا سونا دوست تے بیٹھاں فقیر نصیر بیٹھوا غلام حیدر جمالی صاحب بیٹھوا سائیں جڑو حالا پیش پریا نالا مہمان اساں جو جایو سعودی عرب کھا صاحب مہمان آیا سائیں اسا جا اے تا قرب ہے باقی آیو تے گنڈیا پیا سو جڑو حال پیش پریا Thank you.
I don't know why.